پاک پڑھی باواز بلند اللہم صلی علی سیدنا و مولانا محمد و بارک وسلم ثم صلی علیہ۔ نعت مقبول صلی اللہ علیہ وسلم ہو چکی ہے۔ میں شان صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی شان دے اندر دو تین اشعار انشاءاللہ مختصر محبت دے نال کا ایک دفعہ سبحان اللہ کہ سید صدیق دا گھرانا حضور دا دیوانہ لگ دے، جنہ دا ایمان ہے او کمن سبحان اللہ، بلند آواز نہ کہو سبحان اللہ۔ سید صدیق دا گھرانا حضور دا دیوانہ لگ دے، سید صدیق دا گھرانا حضور دا دیوانہ لگ دے، شمان رسالت دیا کا صدیق پروانہ لگ دے، شمان رسالت دیا کا صدیق پروانہ لگ دے، محبت لگا وہ سید صدیق دا گھرانا حضور دا دیوانہ لگ دے، اور کافر کولوں جو نہیں ڈرتا سب کو پہلے کلمہ پڑھدا، کافر کولوں جو نہیں ڈرتا سب کو پہلے کلمہ پڑھدا، جی سب کو پہلے کلمہ پڑھدا، نظر نبوت دا صدیق پہلا نشانہ لگ دے، نظر نبوت دا صدیق پہلا نشانہ لگ دے، شمان رسالت دیا کا صدیق پروانہ لگ دے، اور پھٹیا لباس ابو بکر جو پاوے، پھٹیا لباس ابو بکر جو پاوے، پھٹیا لباس ابو بکر جو پاوے، نور یا نور ابی او پہناوے، نور یا نور ابی او پہناوے، پھٹیا لباس ابو بکر جو پاوے، نور یا نور ابی او پہناوے، نور یا نور ابی او پہناوے، رب نو صدیق نال پیارے لباس سے بہانا لگ دے، رب نو صدیق نال پیارے لباس سے بہانا لگ دے، اور جو بھی سائنسی دین نو پکڑے دل وچ بغض تے کینہ رکھ دے، جو بھی سائنسی دین نو پکڑے دل وچ بغض تے کینہ رکھ دے، ایسے لعینہ مردودہ دا دوزخ ٹھکانہ لگ دے، شمان رسالت دیا کا صدیق پروانہ لگ دے، سید صدیق دا گھرانا حضور دا دیوانہ لگ دے، شمان رسالت دیا کا صدیق